ساڈے سلف دا ساڈے اسلام دا سبق یہ ہوئی ہے کہ لڑائی دا رستہ اختیار نہ کرو، آپ حق دے اتے چلو اور حق آکھو، او دے اندر اگر توانی جان بھی لگی جاوے دے پرواہ نہ کرے جائے۔ حضرت صاحب دے حوالے نال جو میں جناب نو ہدایت دیتی، اس دا مقصد یا ان حالات تساں کسے پاسے شامل نہیں ہونا، نہ حکومت والے پاسے نہ دوسرے والے پاسے۔ وہ آپس دوویں ایک دوجے نو جو مرضی کر دین، ساڈا اس نال تعلق نہیں۔ ساڈا اسلام لڑائیاں دے فساد والے پاسے آؤندا ہی نہیں۔ میرے حضرت صاحب قبلہ اسامہ بن لادن دے دور میں نے فرمایا سی، میاں اسلام جب چھپتا ہے پھر لڑتا نہیں، جب لڑتا ہے پھر چھپتا نہیں۔ جتنا دیر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو جہاد دا حکم نہیں آیا تے غار وچ بیٹھے سن، جس لئے آ گیا ہے تو میدان چاہے نے، پھر آپ علیہ السلام میدان چی رہے نے۔ تو اسلام جب چھپتا ہے تو لڑتا نہیں، جب لڑتا ہے پھر چھپتا نہیں۔ یہ اسامہ کون سا مجاہد ہے جی، لڑائی کر کے لڑائیاں پوا کے دے آپ لکیا پھردا ہے۔ مجاہد چھپتے نہیں ہیں، مجاہد ہمیشہ میدان میں مرتے ہیں۔ او دوستا ایک منے ایڈا پست ذہن رکھنا، ایڈا ستی دے نیچا ذہن رکھنا، یہ آکھنا انگریزی نہیں پڑھاں گے دے کھاواں گے کتھوں۔ دوجے منے لڑائی دا سبق دینا، تھجو جان دین دا سبق دینا، تے جے جان دینی ہے تے پھر کڈا بے وقوف ہے، ایک پاسے جان دیون دا سبق دے وے، دوجے پاسے کفر دے منصوبے نال جان بچاؤن دا سبق دے وے۔ اے دوغلی پلیسی مسلمان نہیں کردا، اس واسطے آسانے ہیں تو چھلا کافران دے منصوبے دے پیچھے چل کے اپنی غیرت ایمان عزت برباد نہ کر، تینوں لڑن دی لوڑ ہی نہیں پینی۔ سامعین حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مختصر الفاظ دے اندر اپنے دوستاں دی موجودہ حالات دے اندر رہنمائی کرنا واسطے معروضات پیش کرنے نے سبحان اللہ ملکی حالات جناب دے سامنے نے ان حالات دے اندر میں اپنے حضرت صاحب قبلہ مدظلہ العالی دے جملہ متوسلین اور شائقین نو ایک گزارش کرنا
سب تو پہلی کہ مینو حضرت صاحب قبلہ نے ارشاد فرمایا سی کہ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ ارشاد فرمایا ہے خیر الجہاد کلمت حق عند سلطان جائر کہ بہترین جہاد جابر سلطان کو کلمہ حق کہنا ہے۔ حضور نے یہ نہیں فرمایا کہ جابر سلطان نہ لڑنا یہ بہترین جہاد ہے، حضور نے کلمہ حق آکھنا بہترین جہاد قرار دیتا ہے۔ لہذا ساڑھے سلف صالحین بھی سارے جتنے ساڑھے چشتی بزرگ نقشبندی سہروردی قادری سب صوفیاء کرام انہاں جارحیت اور لڑائی دا رستہ اختیار کدی نہیں کیتا، انہاں نے صرف اور صرف حق گوئی اور حق دی رہبری دا ضرور فریضہ ادا فرمایا ہے۔ آپ دی گل مبارک حضرت صاحب وڈیاں دی میں پلے بنی اور جتنا میں پھر کتاباں اہل سنت و جماعت دیاں پڑھیاں وہ اسے دوتے ہی متفق تھوڑا جا درویشہ اٹھ جا ساڑھا تو ادھر آ جا ساڑھے بھی ہے مگر زیارت آستے آنے درویش انہوں زیارت کرن دیا ہو جانے کوئی گا کوئی نہیں میرے ادھر آ جا پیچھے آ جا کونو ایتے کھلو جا پیچھے ادھر ایتے کھلو جا کوئی نہیں میرے پاس ناراضگی سمجھا مینو آپ نے یہ بھی فرمایا سی کہ سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ پوری دنیا دے مننے منائے امام نے جنہ دے عقیدت مند گنے نہیں جاندے شمار تو ہی باہر نے، لیکن آپ جس وقت جیل کیتے گئے نے اور آپ دا وصال شریف بھی جیل چ ہویا ہے تے آپ نے اپنے مقلدین اور معتقدین اور اپنے تلامذہ نے کسے طرح دی لڑائی اور جارحیت دا سبق نہیں دیتا، سبحان اللہ تاں کر کے آپ دے تمام عقیدت مند ہمیشہ اطمینان نال رہنے، امام صاحب دی فقہ دے عمل کردے رہنے، لیکن امام صاحب نو جیل چو کڈھاون واسطے لڑائی یا فتنے دا کوئی رستہ ساڈے اماماں نے اختیار نہیں فرمایا۔ بے شک بے شک بے شک یہ حضرت صاحب دی بلیغ نظر اسلام دے اندر اسلاف دے عمل دے اندر یہ صرف آپ کوڑ ہی ویکھو گے تُسی۔ تو میں جناب پھر آپ نے یہ بھی میں نے ارشاد فرمایا کہ حضرت مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ہندوستان دے اندر کنے سال گوال یار دی جیل دے اندر شاہ جہان دے دورج رہنے، جہانگیر دے دورج رہنے، لیکن آپ سے معتقدین نے کسے قسم دا فتنہ فساد لڑائی دا ماحول نہیں بنایا۔ معلوم ہویا ساڑھے سلف دا ساڑھے اسلام دا سبق اے ہوئی ہے کہ لڑائی دا رستہ اختیار نہ کرو، آپ حق دے اتے چلو اور حق آکھو، او دے اندر اگر توانی جان بھی لگی جاوے دے پرواہ نہ کرے آجائے۔
फजल अहमद चिश्ती साहब, पीरा मुर्शद ख्वाजा मोहम्मद शफी लजपाल जिंदाबाद। मुसलमानों, ये मुख्तसर हजरत साहब के हवाले नाल जो मैं जनाब नूं हिदायत दी, इसका मकसद आ इन्हां हालात तुसां किसे पासे शामिल नहीं होना, ना हुकूमत वाले पासे ना दूसरे वाले पासे। वो आपस में दोवें एक दूजे नूं जो मर्जी कर देन, साडा इस नाल ताल्लुक नहीं। साडा इस्लाम लड़ाइयां दे फसाद वाले पासे आउंदा ही नहीं। मेरे हजरत साहब किबला उसामा बिन लादन दे दौर च मैनू फरमाया सी, मियाँ इस्लाम जब छुपता है फिर लड़ता नहीं, जब लड़ता है फिर छुपता नहीं। जितना देर नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम नू जिहाद का हुक्म नहीं आया ते गार विच बैठे सन। जिसले आ गया है तो मैदान च आए ने, फिर आप अलैहिस्सलाम मैदान च ही रहे ने। तो इस्लाम जब छुपता है तो लड़ता नहीं, जब लड़ता है फिर छुपता नहीं। ये उसामा कौन सा मुजाहिद है जी, लड़ाई करके लड़ाइयां पवा के दे आप लुकिया फिरदा है। मुजाहिद छुपते नहीं है, मुजाहिद हमेशा मैदान में मरते हैं। आप दे जुमले सादे ने, लेकिन मैं समझो समंदर कूजे च बंदे यकीन करना। तुहानू पता है, मैं खाली ये नहीं कि हजरत साहब नाल इत्काद रखना तो मैनू समझ कोई नहीं इल्म दी। अल्लाह पाक ने तुहानू पता है करोड़ों दियां किताबां दित्तियां, पढ़ने भी आ, समझने भी आ, समझाने भी आ। हजरत साहब किबला नू महज इत्काद ने नहीं मनवाया, इल्मी कमाल ने मनवाया है कि जो फरमांदे ने साडे इल्म च उस तरह नजर आउंदा है। कामिलीन लोकां दे पैरोकारां नू पछतावा नहीं आउंदा। कामिलीन लोकां दे पैरोकारां नू पछतावा नहीं आउंदा। रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बुखारी शरीफ में आया, इय्याका वमा युअतज़रु मिन्हु, फरमाया जिस बात पर माजरत करनी पड़े उसको करने से बचना। लिहाजा इस्लाम हमें ऐसे इक़दामात की इजाजत नहीं देता कि हम इक़दाम करके बाद में माजरत करते फिरें। ना भाई, हमने ऐसा कदम उठाना है जिस पर माजरत न करनी पड़े, फख्र से सर बुलंद करना पड़े। मेरी गल समझ आ रही है? लिहाजा तुसा हजरात ने जिहड़े इत्काद रखते जे हजरत साहब किबला नाल, तुसा ने जज्बात का शिकार नहीं होना। बेवकूफ नहीं बनना। तुहानू तमाम सलफ सालेहीन तो एक अमल की दलील पेश कर दी, उसका पाबंद रहना।
تسی اپنا منہ سر ولیٹ کے اپنی اللہ اللہ جاری سبحان اللہ سمجھ نہیں آ رہا سبحان اللہ علامہ اقبال دی اور بائی دل ہے مسلمان میرا نہ تیرا دل ہے مسلمان میرا نہ تیرا تو بھی نمازی میں بھی نمازی میں جانتا ہوں انجام اس کا میں جانتا ہوں انجام اس کا جس مارکے میں ملا ہوں غازی میں جانتا ہوں انجام اس کا جس مارکے میں ملا ہوں غازی تسی کم عقلاں دے اقدامات اور عمل دے نقصانات اسلام اور مسلمانوں تے پیندے ویکھو گے خدا را اس نقصان وچ خود نو شامل نہ کرنا یہ نصیحت ہے ایس وقت دے حالات توانوں کی قدم اٹھانا چاہیے کی عمل کرنا چاہیے یہ ہدایت اس حوالے تاکہ کسے ایسے امر دے اندر تسی مبتلا نہ ہو کہ پھر ذلیل خوار ہو ساڈے حضرت صاحب قبلہ نے ایسے زمانے دے حوالے نہ مسلمانہ واسطے جو ہدایات جاری فرمائیاں وہ اگرچہ ساڈے دوست احباب عام بیان فرماندے رہندے نے ادب غیرت کفر مخالفت دوستو یہ واسطے میں مختصر عرض کر دینا کہ حضرت صاحب قبلہ نے ادب دا سبق دیتا اس ادب دے سبق دا مقصد اللہ رسول دے نامہ دی جڑی توہین اور بے قدری اور بے عزتی ہوندی اخباراں اور اشتہارات دے ذریعے پیراں وچ رلدے نے نالیاں جاندے نے گندے پانیاں جاندے نے قرآن پاک جاندے نے انہاں نو بچاؤنا سی اس سلسلے دے اندر پورے ملک دے اندر حضرت صاحب دے تابعداراں نے 600 قرآن محل بنائے ہیں 600 قرآن محل اور آپ اندازہ لگا سکتے ہو ایک قرآن محل شریف دے کتنا خرچہ ہوتا ہے وہ ہر علاقے دے دوست نے اپنے ذاتی شوق نال اور ذاتی خرچے نال یا دوستان دے تعاون نال وہ بنایا ہے اتھے نہ کسی ایجنسی دی امداد ہے نہ کسی باہر دے ملک دی امداد
تو ادب دا مقصد ادب تو مقصد ساڈا ادب سکھان تو حضرت صاحب دی غرض کی سی بھی تاکہ اللہ رسول دے نام اخبارات اور اشتہارات دے ذریعے تھلے نہ جان. جیڑی قوم بے ادبی دا شکار ہوئے وہ ماری جاندی ہے اور جیڑی قوم ادب وچ رہے وہ ہمیشہ پار ہوندی. دوسرا آپ نے غیرت دا سبق بہت زیادہ دیتا. توجہ ہے غیرت. راتی میں قصبہ گجرات ضلع مظفر گڑھ دے اندر میں ایک موضوع تیار کیتا غیرت بحوالہ بخاری شریف. صرف بخاری دے اندر بیان کیتا. بخاری دے اندر ایک باب ہے پورا باب الغیرت دا نام ہے. بخاری شریف دے اندر باب الغیرت دا نام ہے. غیرت دا ایک باب ہے پورا جنوں شیخ الحدیث بھی ہاتھ نہیں لاؤں دے کیونکہ وہ غیرت اپنی مکا بیٹھے نے. حضرت صاحب قبلہ نے بحمد اللہ تعالی ساڑی توجہ کرائی تو بخاری شریف جو اساں غیرت دا باب سنا دیتا. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. شیر اسلام مفتی فضل احمد چشتی سے مجددین و ملت خواجہ محمد شفیع لجپال. آپ دے اسلام دے غیرت دے حکم دا مقصد غرض و غایت کیے مسلمانہ دیاں عزتاں محفوظ رہیں، مسلمانہ دیاں دھیاں بہناں محفوظ رہیں. تو عزت محفوظ رکھن آستے. اور سنو یورپ والے فرنگی یہود نصارہ وہ مسلمانہ دی عزت اور حیا دے پرلے دردے دشمن نے وہ کمینے مسلمانہ نو اپنیاں عزتاں اور اپنے حیا جیسی عمدہ صفت گواون آستے انہاں دی برباد کرنا آستے انہاں انہیں حربے اختیار کیتے نے انہیں طریقے شیطانی انہاں کڈے نے. حتیٰ کہ تُن پتہ ہے کہ سکولان دے وچ باڈی لینگویج رکھیا گیا ہے جس کا مقصد ہے کہ اگر تم ترقی کرنا چاہتے ہو آگے نکلنا چاہتے ہو تو تمہاری آنکھ میں حیا نہیں ہونا چاہیے. اور مسلمانوں حیا اللہ دی صفت ہے. رسول اکرم نے فرمایا ان اللہ حیی، فرمایا اللہ پاک بہت حیا والا ہے. جیڑی اللہ دی صفت ہے وہ کافر تو آنو اس صفت دے مخالف بنانا چاہندے نے. حیا ایمان آکھیا گیا حدیث ہے الحیاء هو الایمان کلو. فرمایا حیا سارا ایمان ہے. حیا جس لئے نکلے تو ایمان نکل جاندہ ہے. لیکن انہاں ظالمہ نے حیا دا جنازہ کھڑنا استے تعلیم دے اندر پورا ایک حصہ رکھ دیتا ہے. ویسے تے انہاں یعنی ہر طریقے نال تعلیم وچ بے حیائی نو داخل کیتا ہے، زنا بدکاری نو داخل کیتا ہے، لیکن اس مسئلے دے اندر تو انہاں خصوصی توجہ دیتی ہے. آخر علامہ اقبال جیسے نو بھی کہنا پیا. قلندر اقبال فرماندہ حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی، حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی. خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ بے داغ بے داغ.
توجہ ہے؟ تو میرے دوستو اقبال نو بھی یہ کہنا پیا کہ زمانے دی، یہ نہیں کہندا بندے دی آنکھ وچ، وہ کہندا زمانے دی آنکھ وچ نہیں رہا حیا۔ کیوں کہ جب اتنا بلند سطح تو ہر شہر، ہر علاقہ، ہر پنڈ کوشش ہوئے حیا دے جنازے کڈن دی، اور اے ذہن بنایا جائے کہ جنہ چر حیات غیرت دا عنصر تواڈے وچ رہنا ہے، یہ صفتاں رہنیاں نے، تساں ترقی نہیں کر سکنا، تو کتھے پھر حیات غیرت رہے گی؟ حضرت صاحب قبلہ دا غیرت دا یہ سبق پھر دوبارہ مسلمانہ زندہ کرن دا مقصد یہ ہوئی سی تاکہ مسلمان یورپ دے فتنے تو بچ کے اپنی عزتاں اپنی دھی بہن نو ہمیشہ واسطے ذلت خواری تو بچا لین، محفوظ۔ مسلمانوں، مسلمان دی دھی بہن نو ذلت اور خواری تو بچانا، غیرت اور عزت دے حوالے نال مسلمان نو ذلت خواری تو بچانا، یہ کام کسے پاسے نہیں ویکھو گے، یہ صرف حضرت صاحب دے خادمہ جو ویکھو گے۔ پاہمیں ایک ایک لفظ آپ نے دیتا ہے، لیکن اہل کفر دا ایک سمندر فتنیاں دا ایک ایک لفظ ڈکیا جاندہ ہے، کمال ہے۔ ادب دیتا ہے، ادب دا سبق دیتا ہے، تے اخبارات دے ذریعے جو کچھ ہوندہ ہے وہ سارے فتنے اشتہارات آلے انہاں نو حضرت صاحب نے ڈکیا اور ڈکنا چاہا، اور اگر غیرت دا سبق دیتا ہے تو عزت جیسی چیز جیدے مگر قتل ہوندے نے تے پتہ نہیں کی کچھ ہو جاندے نے دنیا ہے، وہ عزت نو ذلت تو بچان آستے مسلمان نو ہمیشہ یورپ دے ہزارہ فتنیاں تو بچان آستے ایک لفظ غیرت دا حضرت صاحب نے دوبارہ زندہ فرما دیتا، اور جڑا اگلا لفظ کفر مخالفت اللہ اکبر، یہ دے وچ کوئی فتنہ یہودیاں دا مسلمانہ وچ اثر انداز نہیں ہو سکتا، کوئی شر نہیں پھیلا سکتا، کسے منیوں وڑ نہیں سکتا۔ کاش کہ مسلمان حضرت صاحب قبلہ دے انہاں تین لفظاں دی قدر پہچان جاندے، معنی پہچان جاندے ایمان نال، تے مسلماناں نو دنیا وچ کسے ہلا نہیں سکتا۔ جس وقت میں ناچیز جیل وچ رہا، جناب نو علم ہے، ایجنسیاں دے کئی لوگ حضرت صاحب قبلہ نو آن کے خود ترغیب دیندے رہے نے کہ اپنے ساتھیاں نو آکھو راہ ڈکن۔ میرے حضرت صاحب نے یہ سبق دیتا، فرمایا میاں یہ نہ امام اعظم دی سنت ہے نہ مجدد الفسانی دی سنت ہے، انہاں کول کوئی نہیں سن، وہ اندر بیٹھا حق کونے آکھیا ہے، او دے تے تکلیف آئیے، وہ آپ برداشت کرے، دوسرے نو فتنے آج کیوں پائیے؟ مسلمانوں، اے جڑا تیسرا سبق ہے کفر مخالفت دا، یہ دیتے تفصیلی بیانات ہو چکے ہیں۔ اس موضوع آستے خالی کلمہ طیبہ کافی، سانو کلمہ طیبہ کفر مخالف بناؤں،
جڑا اسی پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، جڑا ہے مبارک کلمہ پڑھنے سانو اس بنیادی عقیدے تے مضبوط کردا ہے کہ کفر دی مخالفت تساں کرنی، یہ ساڈا عقیدہ ہے۔ اگر کفر دی مخالفت ختم ہو جاوے ایمان ختم ہو جائے۔ حضرت صاحب قبلہ نے یہ سبق دیتا، اور سنو اس دے اندر بنیادی چیز جڑی روکن والی وہ ہے کفر دی تعلیم، کیونکہ تعلیم ہی سب تو مؤثر منصوبہ ہوتا ہے کہ جدے نال کفر داخل ہوتا ہے۔ مسلمان ہے تو کیونکہ تعلیم نے تمام کفر نو مسلمان ہے مدت تو عام کر دیتا، داخل کر دیتا سی، تو حضرت صاحب نے اس مڈ دے اوتے جا کے ہاتھ رکھ دیتا کہ میاں تعلیم تو بچے، ساڈی تعلیم وہی ہے جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی۔ بول دیو کہ نہیں؟ تساں یہ تین سبق یاد رکھنے، ایدے نال تساں کفر دے ہر منصوبے اور سازش تو محفوظ رہنا ہے، شریک نہیں ہونا۔ یاد رکھنا میری گل، اگر کوئی بندہ ارادہ اسلام دشمنی دا نہیں رکھدا، اسلام نال ٹکر کھانا، اسلام نو نقصان پہنچانے دا ارادہ نیت نہیں رکھدا، قصدن دشمن اسلام دا نہیں بندا، لیکن جدوں او کفار دے دسے ہوئے منصوبیاں وچ مبتلا ہو جاوے، شریک ہو جاوے تے دشمن اسلام نال رل جاوے، او جنہ اسلام دا نقصان کردا ہے انہ اسلام دا دشمن بھی نقصان نہیں کردا۔ لہذا اساں بے وقوف نہیں، اساں ایک کام نہیں کرنا کہ کفر دے منصوبیاں چ شامل ہو جائیے۔ میری گل نہیں سمجھے؟ پھر اساں آکھیے جی فلاں نو کٹ دیو، فلاں باہر دے ملک والے نو کٹ دیو، پھر اساں انہوں انج کڈھان لگ پئیے کہ ساڈا ہی پھس جاوے، تے پھر آکھیے ہن ساڈا ہی کٹ دیو۔ اساں نہ باہر دے نو کڈھانا ہے نہ اپنے نو کڈھانا ہے، اساں نہ آپ وڑنا ہے نہ مسلماناں نو غلط کام والے پاسے وڑن دینا ہے، ساڈا ہے سب۔ جدوں سنگیا جدوں میرا حکم مسجد دے چند مقتدیاں تے نہیں چلتا، میں حکومتاں دے حکم چلاواں انج کر دیو تے اونج کر دیو، میرے نال دا کوئی بدھو ہونا ہے؟ جڑے کوئی چار مقتدی نے انہوں نے میں سدھی کہنا دے وہ میرے مسیتوں جواب دے دیں چل مولوی باہر ہو، تے جدوں میری اوقات اینی ہے میں حکومت تے دباؤ پاواں اینج کر دیو اونج کر دیو فلانے نو باہر کڈ دیو، وہ بھی انہاں لوکاں نو باہر کڈن دے ہیں جی مطالبے اور دباؤ کراں پاواں جڑے جنہاں دا نظام ہے ہیں جی۔ اس واسطے اساں بے وقوفاں والے قدم نہیں اٹھانے، اساں ایہو جا کم نہیں کرنا جس نال جویں مکڑی پھساندی ہے مکھی نو، جویں وہ زیادہ چکر کھاندی ہے تیز ترار بندی ہے مکھی، اوویں مکڑی ہور زیادہ پھساندی ہے۔ وہ مسلمانوں اساں تانوں مکھیاں کو پھسوانا نہیں چاہتے، اساں اسلام دا سبق جاننے ہاں، تانوں عزت نال
دین نال بس یہ کہنے جیڑے کفر دے منصوبے نے انہاں تو بچ کے رہو نہ کسی نال لڑو نہ کسی نو گال بولو کچھ نہ کرو صرف اے تے عمل کرو انشاءاللہ العزیز دنیا کفر تہاڈا حال دیکھ کے خود مر سڑ جائے گی توجہ ہے ساڈا وہی سبق ہے جڑا پیر باؤ فرمایا ہے فرمایا نال کو سنگی سنگی نہ کریے نال کو سنگی یارا سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے کدی ہنس نہ تھیون کاواں دے بچے کدی ہنس نہ تھیون بھاویں موتیاں چوگ چگائیے تربوز نہ ہون بھاویں توڑ مکے لے جائیے کوڑے کھو کدی مٹھے نہ باہو باہو کدی مٹھے نہ باہو بھاویں سہ منا گڑ پائیے او دوستا ایک منے ایڈا پست ذہن رکھنا ایڈا ستید نیچا ذہن رکھنا اے آکھنا انگریزی نہیں پڑھاں گے دے کھاواں گے کتھوں دوجے منے لڑائی دا سبق دینا تھجو جان دین دا سبق دینا تے جے جان دینی ہے تو پھر کڈا بے وقوف ہے ایک پاسے جان دیون دا سبق دے وے
دوجے پاسے کفر دے منصوبے نال جان بچاؤن دا سبق دے وے اے دوغلی پلیسی مسلمان نہیں کردا اس واسطے آسانے ہیں تو چلا کافراں دے منصوبے دے پیچھے چل کے اپنی غیرت ایمان عزت برباد نہ کر تینوں لڑن دی لوڑ ہی نہیں پینی ساڈا قلندر اقبال لکھ گیا ہے آپ فرماندے نے ساڈے منڈے ساڈے نوجوان ساڈے اسلام دی خدمت کرن دا دعویٰ رکھن والے یہ انگریزاں دے ہاتھ کیوں پھس کے ذلیل ہو جاندے نے یہ آپ تو سوال کیتا گیا اللہ مائدہ جواب دیتا کہ بیلیا یہ دی وجہ ہے وے کبوتر تے پرندے انہاں نو بلی تو بچن دا طریقہ قدرت نے پر لائے نے اڈن بنایا جس لئے بلی آوے اڑ جایا جے انگریز لانتیاں دا کام میں وہ اپنے تعلیم اپنے لالچ دے نال مسلمانہ دے پر کھو لیندے نے جس لئے پر انہاں دے کھس جاندے نے پھر اے جھلا کدی اوتھے بلی دے منہ وچ آ جاندے کدی کسے بگیار دے منہ وچ کدی کسے دے منہ وچ اے تاں پھس کے ذلیل ہوندا ہے میرے حضرت صاحب قبلہ اے اللہ دے فضل نال مسلماناں دے پر بچانا چاہندے رہے جیسے تیرے پر تیرے کول ہون گے بلی لکھ مکاریاں کرے تو پھڑکاری مار کے اٹھ جاویں گا بچ جاویں گا لہذا اصل کام اپنے آپنوں کفر دے منصوبیاں تو بچاؤنا ہے کفر دے فتنیاں تو بچاؤنا ہے یہ بچاؤن دا کام جے نہیں ہو سکتا تے لڑن دے نال سوائے اپنی تباہی تے اسلام دے نقصان دے اور کوئی کام نہیں ہو سکتا اقبال نے انہاں لفظاں وچ ادا کیتا ہے دل ہے مسلمان میرا نہ تیرا دل ہے مسلمان میرا نہ تیرا تو بھی نمازی میں بھی نمازی میں جانتا ہوں انجام اس کا میں جانتا ہوں انجام اس کا جس مارکے میں ملا ہوں غازی ہولے نہ بنو اے اور مسلمانوں ہولے نہ بنو جو ٹی وی دے ویکھیا جو موبائل دے ویکھیا ہے او دے نال ہی اڈن لگ پیا ایڈے ہولا نہ بن ٹی وی تے موبائل تو دین نہیں ملے گا تینوں اوئے ہوئے شر اور میں دوستاں دے اگے تنبیہ نال کرنا ایک تے تساں میری تصویر اشتہاراں دے اوتے دینی شروع کر دتی دن بدن ودے جا رہے ہو پیشاں لوٹن تواڈے واسطے بہتر ہے اور دوسری گل میں یہ عرض کراں گا کہ ساڈی قوم ریسل قوم ہے ریس بڑی کردی ہاں جی باویں کلی دا کاک نہ رہے نہ ریس پوری کرنی
انہوں نے کسی علاقے میرے تے پتہ نہیں کیڑا علاقہ سی پھل سٹے کسی نے، وہ پھلاں والی ریت ایسی جاری ہوئی ہے کہ سیالکوٹ ضلع وچنا ایک جگہ دے 1.25 لاکھ دے پھل میرے تے سٹ دیتے نے۔ وہ چلے ہو وہ تساں اے دے نال کینوں راضی کرو، وہ چلے ہو وہ تسی اپنے مدرسیاں نو دیندے ہے۔ مدرسے ساڈے جڑے نے وہ اپنی مدد آپ دے تحت چلن والے نے، اوتھے نہ دیتا، کسے قرآن محل تے نہ دیتا، تساں کسے غریب درویش نو نہ دیتا، کسے غریب مسلمان نو نہ دیتا۔ او تسی ایڈی مت وجی، تسی گلیاں وچ لکھاں روپے روڑ دیتے، او دا کی فائدہ ہونا؟ تواڈے نالوں تے سونی سوچ میرے ڈرائیور دی اشرف دی، اس آکھیا استاد انہاں نو آکھ بے جے تساں شوق بڑا پورا کرنا بھی ہے نا تو تسی پیسے سٹ لو، بھی چلو کسی دے ہاتھ آ جان دے کام تے آؤں، تسی روپیے پھول سٹ دیو، پھولا نہ وہ پھول ضائع ہو گئے، کسی دے ہاتھ نہ آئے ہیں، اتنا پیسہ فضول خرچی پراوا ہے، فضول خرچی والے پاسے نہ ہو۔ پھر ہن میں سارے ملک دے سنگیاں نو کہہ رہا ہوں، ہاں جی، پھر کسے گھوڑی تیار کی تھی، پہلا کسے اونٹ تیار کیتا ہے بہان واسطے، کسے بگی تیار کی تھی، کسے کوئی شے تیار کی تھی، وہ ہن ہزاراں روپے اتھے لا دیتے ہیں۔ یار کچھ اللہ دے بندیو ایسے کم دے اتے خرچ کرو جڑا کوئی پائیدار ہو گئے، جڑا اسلام نو فائدہ دے گئے، یہ دا کی فائدہ ہونا ہے؟ میں بگی تے بہ رہا تے کی لبنا ہے بھائی؟ میری گل نہیں سمجھے؟ وہ میں ملتان گھوڑی تے بیٹھا تے میں انہاں لاہور بھی بیٹھا، میں انہاں نو آکھیا بھائی کہ آج تو بعد مینوں گھوڑی تے نہیں بانا۔ اچھا قصبے گجرات والے وہ مینوں شیر تے باؤ سمجھ، اور میں کہا خدا دا راج گھوڑی پھتر جائے تے تساں مینوں شیر پھتر جائے، فائدہ کی؟ تساں اتنا روپیہ ضائع کرتے ہو، انہوں کسے دین تے کام تے لاؤ، یہ دا کوئی فائدہ نہیں۔ اساں ایہو جے کماں نو پسند نہ کدی کیتا ہے نہ کرنے ہیں، یہ تہاڈی مجبوری دی اگے چپ کر جانے ہیں بھی ہن انہاں نو کی آکھی، یہ درویش پوتریا ہن انہوں کون سکھاوے؟ گل نہیں سمجھ لگی، اس واسطے چپ کر جانے ہیں۔ لیکن تساں یہ نہ سمجھنا بھی تہاڈے ایہو جے فضول کماں دے اوتے اسی راضی ہوواں گے، نہ راضی تاں ہوواں گے تساں ایہو ہی پیسہ مدرسے تے لا دیو، قرآن محل تے لا دیو، غریب بندے تے لا دیو، سمجھ لگی، کسے مسلمان دے اوتے خرچ کر دیو، او دا فائدہ ہوئے گا۔ ہاں، اور گلائے کوئی تصویر ساڑھی لا کے پائی پائی۔ ایک میں تانوں یہ بھی نال عرض کردہ چلا کہ میں اعلان کیتا سی بھی فلاں بندے دے جنازے شریک نہیں ہونا، بے شک کیتا سی، یہ میں اعلان کیتا سی، سانو